میں ہوں طارق چودھری. ہمارے چینل کو سبسکرائب کیجئے اور پر وقت معلومات کے لیے بیل آئیکن پریس کیجئے. بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم دوستو. اے دو وچھڑے نے چولستانی پیور نے اور انہوں نے عمر 1.5 سال 18 مہینے. تے اگر کسی دوست نو چاہیے ہوں سکرین دے اوپر واٹس ایپ دا نمبر ہے تے واٹس ایپ دے اوپر ہی تسی سانو ٹچ کرنا, میسج کر دیو آڈیو یا ٹیکسٹ میسج کر دیو, انشاءاللہ تھانو رپلائی ضرور کران گے. 1.5 سال انہاں دی عمر 18 مہینے تے دوواں دے وچ 2.5 من بوٹیاں نے اور انہاں دوواں دا ریٹ جڑا وہ 1,20,000 میں معقول پیسے منگ رہا. تے مینوں امید ہے انشاءاللہ ریٹ جڑا تھانو پسند بھی آئے گا. جے اس دوست نو وی جڑا وہ چاہیے ہون تے سانو وہ واٹس ایپ دے اوپر لازمی میسج کرے تے انشاءاللہ بھراواں نوں کوشش کران گے کہ بر وقت جواب دیتا جاوے. جواب دین چ اگر تھوڑی بہت ہی کوئی تاخیر ہو جائے تے اودی معذرت ہے, انشاءاللہ ضرور دیر سویر ہو جاندی ہے, تھوڑی لیٹ بھی ہو جاندی ہے, لیکن جواب ضرور کری دا. تے جڑے نئے دوست نے انہاں نوں یہ ریکویسٹ ہے کہ ساڈے چینل نوں سبسکرائب کرن, بیل آئیکن نوں پریس کرن, ساڈی ویڈیو نوں اپنے دوستاں نال فیس بک واٹس ایپ دے گروپاں دے وچ لازمی شیئر کرنا. اس توں علاوہ تانوں وچھے وی دہونے ہیں چولستانی, وہ بھی بہت اچھی نے, وہ بھی دیکھو تو انہوں کا بھی ریٹ دس دیں. دوستو اے دیکھ رہے ہو تسی ایک چولستانی وچھی, یہ کھیری ہے, کچی کھیری ہے منہ چوں. تو یہ جڑے پرائز نے وہ 55,000 روپے اسی منگ رہے ہیں. کسی دوست نو ضرورت ہوئے, پہلے جڑے تمہیں دو وچھے دکھائے نے یا یہ وچھی اپنے کول اویلیبل آ, تو اس تو علاوہ تمہیں اگے ہور صحیح والی نسل دیاں وچھیاں بھی دکھانے ہیں. وہ کچھ وزن چنہوں زیادیاں بھی نے تو انہوں نے ذرا چیک بھی کر لینا, دیکھ لینا. تو اے ماشاءاللہ ایک وچھی اپنے کو چولستانی کھڑی ہے, 55,000 روپے بڑے مقول پیسے مانگ رہے ہیں. پریشان کرنے والی اماؤنٹ اسی نہیں مانگ رہے, جی یعنی کہ وہ دسو 2,20,000 تو مڑ کے وہ کلے 20,000 چیچ لو, ادا کوئی حساب نہیں. تو اے دیکھ سکتے ہو, تری پھر بھی دیکھ سکتے ہو, ماشاءاللہ سونی لال گدرے رنگ چ. اے دوستو تسی دیکھ رہے ہو اپنی سکرین دے اوپر چولستانی وچھڑی, یہ عمر 14 مہینے. اور اے دوستو 14 مہینے عمر آ اور 2.5 مہینے کا وزن آ, 65,000 روپیہ ڈیمانڈ آ. ایک اس تو اگے آئے گی کالی, وہ ہے یہ چولستانی وچھی ہے, اور جڑی اس تو اگے آئے گی یہ بلیک شیڈ مار رہی ہے, صحیح والے چولستانی کا کراس آ. یہ 3 مہینے تو اوپر ہے اور یہ بھی تقریباً 65,000 روپیہ ہی ریٹ چلے گا. تو 3 مہینے تو پکی ہے, 3 مہینے تو اوپر ہی ہوئے گی کوئی 2-4 کلو. بوٹیاں کا وزن دس رہے ہیں. تو 65,000 روپیہ فی پٹھا اسی جڑا وہ انہوں کا لایا ہوا, مقول یعنی کہ ایک ریٹ لایا ہوا, تاکہ جی ویچن والی گل ہوتی ہے. پورے پاکستان کے آن لائن ڈلیوری کی سہولت موجود ہے, اگر کوئی دوست آپ آ کے لے کے جائے تو بھی کوئی مسئلہ نہیں ہے. تو کسی بھی دوست اگر چاہیے ہو شاء اللہ اویلیبل ہے ساڑھے کول, وچھے بھی چولستانی وچھیاں بھی, اور یہ بھی یعنی کہ پیور سائی والچ نہیں ہے, اور یہ جی ہے شیڈ مار. اے دوستو دو وچھیاں تھوڑی سکرین دے اوپر شو ہون گیاں نویاں, پیور سائی وال نے, اور انہاں چوں ایک جڑی آ وہ 2 من وزن آ, ایک دا جڑا وہ 2.5 من وزن آ. تے انہاں دوواں دی جڑی قیمت آ وہ 90,000 روپے اسی منگ رہے ہیں, 45,000 روپے فی پٹھا. اے دیکھ سکتے ہو دوسری بھی آ گئی ہے, دوسری بھاری ہے ذرا, ایک 2 من دی ایک 2.5 من دی, پیور سائی وال آ. اے دیکھ سکتے ہو ماشاءاللہ بڑی سونی جوڑی آ. کسی دوست ویر بھرا نوں چاہیے ہوے تے واٹس ایپ دا نمبر تہاڈی سکرین دے اوپر آ, تسی ادھے تے صرف میسج کرنا, کال نہیں کرنی, میسج دے اوپر ہی تہاڈے نال ڈیل ہوئے گی. وائس میسج کرو یا سانوں ٹیکسٹ میسج کرو تے انشاءاللہ ویر بھراواں نوں ضرور بر وقت جواب دین دی کوشش کران گے. تے اے دیکھ سکدے ہو ماشاءاللہ صحت مند نے, سونیاں نے, اور 45,000 روپے فی پٹھا. اگر کسی دوست نے وچوں سلیکٹ کیتا مارک نے جی مینوں ایک آہ چاہیے ایک آہ چاہیے, وہ ریٹ پھر اسی ہور لاواں گے. تو ساری ویڈیو نو شیئر کرنا بالکل نہیں بھولنا, تو اپنا بہت سارا خیال رکھنا, پھر ملیں گے.